پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 2009 وچ اج ہی دے دیہڑے شپیاں وچ صفاق بھارتی فوجیاں سن 2 کشمیری خواتین کو اغوا کیتا، اجتماعی عصمت دری اور پھر انہاں کو شہید کیتا۔ 15 سال گزرن کے بعد بھی شپیاں وچ دور عصمت دری اور قتل دے متاثرہ خاندان انصاف دے منتظر ہیں۔ شپیاں وچ آبرو ریزی اور دور قتل دا واقعہ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی بربریت کی ایک باندھی مثال ہے۔ شپیاں وچ آبرو ریزی اور قتل دا واقعہ ادارہ جاتی تشدد دی عکاسی ہے جس کو بھارت مقبوضہ جموں کشمیر وچ استعمال کر رہا ہے۔ کشمیری عوام شپیاں عصمت دری اور قتل دے ظالمانہ کیس کو کسی بھی صورت وچ بھلا نہیں سکتے۔ بھارتی فوجی کشمیریاں دی جدوجہد آزادی کو دبانے دے واسطے کشمیری خواتین کو پریشان کرنا اور تشدد اور انہاں دی آبرو کو پامال کر دیں۔ مقبوضہ جموں کشمیر وچ 1990 تھی اس وقت تک بھارتی فوجیاں دے ہاتھوں آبرو ریزی، اجتماعی عصمت دری اور چھیڑ چھاڑ دے 11,263 واقعات رپورٹ کیتے گئے ہیں۔ کشمیری خواتین کو تحریک آزادی وچ انہاں دے کردار دی وجہ تے بھارتی فوجیاں دی طرف تے بدترین تشدد دا نشانہ بنایا جاندا ہے۔ بھارت کشمیری خواتین دی آبرو ریزی کو مقبوضہ جموں کشمیر وچ ایک جنگی ہتھیار دے طور دے تے استعمال کر رہا ہے۔ بھارت کشمیریوں کو دہشت زدہ کرنے اور انہاں دی تذلیل دے واسطے فوجی حربے دے طور دے خواتین دی تذلیل کردا ہے۔ کشمیری خواتین دے نال کیتے جانے والے مظالم اور ناروا سلوک تے خاتمے دا کوئی امکان نہیں دس رہا۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی صفاقاں سن پچھلے 30 سالاں وچ کشمیری خواتین دے خلاف افسوسناک اور ناقابل معافی جرائم دا ارتکاب کیتا ہے۔ ہن تک مقبوضہ علاقے وچ اس طرح دے ڈراونے جرائم وچ ملوث ایک بھی بھارتی فوجی یا پولیس اہلکار کو سزا نہیں دیتی گئی۔ انسانی حقوق کی عالمی تنظیماں سن مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں زیادتی اور اجتماعی عصمت دری دے بہت سارے کیس دی نشاندہی بھی کیتی ہے۔ آبرو ریزی وچ ملوث بھارتی فوجی انسانیت کے اوتے ایک بدنما داغ ہے۔ کشمیریاں دے خلاف اس طرح دے ڈراونے جرائم دے ارتکاب دے اوتے بھارت کو انصاف دے کٹہرے وچ کھڑا کیتا جانا چاہیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت کی طرف تے جنگی حربے دے طور دے اوتے استعمال کیتے جانے والے جنسی تشدد کو روکنے دے واسطے دنیا کو اگے آنے دی ضرورت ہے۔